سيئاتنا أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد سبحان اللہ سبحان اللہ اللہ تبارک تعالی قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرماندا ہے فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ سبحان ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سبحان اللہ سبحان اللہ حضور علیہ الصلوۃ والسلام دے اخلاق دے اندر اللہ نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا انک علی خلق عظیم سبحان اللہ اللہ فرماتا ہے میرے محبوب دا خلق بہت عظیم ہے میرے محبوب دا خلق بہت عظیم ہے قربان جاواں اس کریم لذپال آقا دی ذات تو قربان جاواں اس محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تو جنہاں نے سانو آج اپنے ذکر واسطے پسند فرمایا ہے سبحان اللہ برائے مہربانی زیادہ نہیں بس 15 تو 20 منٹ خاموشی اختیار کرو اللہ تعالیٰ دے پیارے محبوب نے سانو اپنے ذکر واسطے پسند فرمایا اس ہستی دا ذکر ہے جس ہستی دی شان خود رب نے بیان فرمائی ہے خود رب نے بیان فرمائی ہے اگر تو بولنا آ جاوے تو بس اتنا کہہ دینا سبحان اللہ سبحان اللہ کیونکہ چپ چپ بندہ تے بور لگ دے جے خوش بوے تے ہور لگ دے پوریاں 90 نیکیاں مل دیاں نے سبحان اللہ تے کیڑا زور لگ دے سبحان اللہ سبحان اللہ پر کوئی زور نہیں لگتا سبحان اللہ پہ نہ کوئی خرچہ ہوتا ہے نہ کوئی پرچہ ہوتا ہے اگر ہو بھی گیا تو نبی کے غلام وہ بھی آزمائش پوری کر لیں گے ذرا محبت سے کہہ دیں سبحان اللہ ذرا ہاتھ اٹھا کے کہہ دو سبحان اللہ کریم لذپال آقا دی شان دا ذکر ہو رہے ہیں اس شان والے آقا دا ذکر سجا کے بیٹھے ہیں جس دا ذکر خود خالق کائنات نے کیتا ہے خود عرشاں دے رب نے کیتا ہے خود مالک خدا نے کیتا ہے عشق والے نے کہا کہ سب سے اولا مارا نبی سب سے اولا مارا نبی سب سے اولا مارا نبی سب سے اولا ہمارا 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 نبی سب سے بالا ہمارا نبی سب سے اولا ہمارا نبی اور کون دیتا ہے دینے کو منہ چاہیے کوئی نہیں دیتا دینے کو اور لینے کو منہ چاہیے تو پھر کون دیتا ہے آؤ توجہ فرماؤ کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے
وَإِنَّكَ عَلَى خُلُقٍ عَظِيمٍ، تیرے خلق کو حق نے عظیم کہا، تیری خلق کو حق نے عظیم کہا، تیرے خلق کو حق نے جمیل کیا، کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ، تیرے خالق کے حسن و ادا کی قسم، سب سے اولا ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی۔ اور اللہ تعالیٰ نے قرآن پاک میں ارشاد کیا فرمایا، ذرا توجہ رکھنا۔ اللہ نے فرمایا کل متاع الدنیا قلیل وان تعدوا نعمت اللہ لا تحصوها۔ اللہ فرما رہے ہیں قرآن پاک کے اندر کہ اے محبوب کہہ دو کہ اس دنیا دا مال قلیل ہے مگر تسی پھر بھی شمار نہیں کر سکتے، اس دنیا دا مال قلیل ہے مطلب تھوڑا ہے، تسی پھر بھی اللہ دیاں نعمتاں نو گن نہیں سکتے، حالانکہ دنیا دا مال ویکھ لو کتنا ہے، اللہ فرما رہے ہیں تھوڑا ہے تسی پھر بھی گن نہیں سکتے، لیکن حضور دی شان دی گل آئیے تے اللہ فرما رہے خلق عظیم، اے محبوب تیرا خلق عظیم بہت بڑا ہے، جدو دنیا دا مال تھوڑا ہے گنیا نہیں جا سکتا، پھر حضور دی شان دا احاطہ کتھوں کیتا جا سکتا ہے؟ تو پھر کوئی زبان خاموش نہ مل کے کہہ دو سب سے اولا ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی۔ محبوبہ محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری زوجہ حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا حضور علیہ السلام دے اخلاق دے بارے چ پوچھیا گیا تے آپ نے فرمایا کان خلقہ القرآن، آپ نے فرمایا کانا خلقہ القرآن، حضور دا جو خلق ہے اور قرآن کریم ہے، حضور دا جو خلق ہے وہ قرآن کریم ہے۔ کریم لجپال آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو میرے آقا کریم نو جنگ احد دے اندر، میرے آقا کریم نو جنگ احد دے اندر آپ دے دندان مبارک شہید کیتے گئے، میرے آقا دے جنگ احد دے اندر دندان مبارک شہید کیتے گئے، میرے آقا دے سر مبارک نو زخمی کیتا گیا، اتنا خون آیا کہ حضور علیہ السلام دا چہرہ مبارک خون دے نال تر ہو گیا۔ صحابہ اکرام نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں کافراں نو بد دعا دیو کہ انہاں نے تانوں تکلیف دتی ہے۔ میرے آقا اے سن کے مسکرائے، میرے آقا نے فرمایا سن کر یہ رحمت للعالمین، مسکرا کے فرمایا کہ میں اس دہر میں قہر و غضب نہیں بلکہ رحمت للعالمین بن کر آیا ہوں۔ سبحان اللہ۔ کریم لجپال آقا نے کدی کسی کافر نو دعا نہیں سی دتی، پتھر مارن والیاں نو وی آپ دعا دیندے سن، بدی کدی بد دعا نہیں سی دتی، گالیاں دیتا تھا کوئی تو دعا دیتے تھے، دشمن آ جائے میرے آقا کملی بچھا دیتے تھے، دشمن کوئی آ جاتا تو میرے آقا کملی بچھا دیتے تھے۔ اور ہم آج کہتے ہیں ہم نبی کے غلام ہیں، اسی آج کہنے ہیں اسی نبی دے غلام ہاں، اسی آج کہنے ہیں اسی نبی دے عاشق ہاں، سانو کوئی برے طریقے نال گل کر لوے تے اسی فوراً دے گریبان چ پکڑ لینے بھئی تسی سانو برے طریقے نال گل کیوں کیتی، قربان جاواں آمینہ دے لال تو پتھر کھا کے بھی دشمناں نو دعاواں دے رہے نے، سبحان اللہ، پتھر کھا کے بھی دشمناں نو دعاواں دے رہے نے کہ اسی آیا اسی کسی مصیبت دے وقت صبر کرنے ہاں کہ سانو لوگ برا کون تے اسی جواب وچ انہاں نو اچھا کہنے ہاں، سانو کوئی برا کہے سانو
کوئی گالی دے ساڈے کوئی کردار تے ہاتھ اٹھاوے کہ اسی کدی انہوں دعا دیتی کدی بھی نہیں اسی تے بلکہ دے گریبان چ پکڑ لینے ہیں لیکن نہیں آؤ ساڈے نبی دا خلق کی دس دے میرے نبی دا خلق دس دے اگر تانوں کوئی گالی دے تے جواب وچ انہوں پھر بھی دعا دے دیو سبحان اللہ اگر تانوں کوئی برا کہے دعا وچ پھر بھی انہوں دعا دے دیو جواب وچ پھر بھی انہوں دعا دے دیو تاکہ سامنے والے نوں پتہ چلنا چاہیے اے بندہ عام نہیں ہے نبی دا غلام ہے سبحان اللہ اے بندہ عام نہیں اے نبی دا غلام ہے اے نبی دا عاشق ہے لوگوں اگر عشق کرو تے حضرت بلال وانگ کرو اگر عشق کر زورو تے حضرت بلال وانگ کرو اگر عشق کرو تے صدیق وانگ کرو اگر عشق کرو تے عمر فاروق وانگ کرو اگر عشق کرو تو عثمان ذوالنورین وانگ کرو اگر عشق کرو تے علی شیر خدا وانگ کرو اگر عشق کرو تے سلمان فارسی دی طرح کرو اگر عشق کرو تے اویس کرنی دی طرح کرو اگر عشق کرو تے حضرت ابو ہریرہ دی طرح کرو اگر عشق کرو تے حضرت ابی حبیب حضرت خبیب ابن مظاہر دی طرح کرو کہ آپ آخری لمحات دے اندر جنگ دے اندر آپ نو شہید کیتا جا رہے آپ پھر بھی کہندے نے کہ میں نو اپنے بچیاں دی کوئی نہیں پرواہ میں نو اپنے گھر والیاں دی نہیں پرواہ بس آخری لمحات دے اندر اے موت دو گھڑیاں ٹھہر جا میں نو حضور دا دیدار کر لین دے انہوں عشق کہندے نے انہوں بلال کہندے نے انہوں عشق کہندے نے جس طرح حضرت بلال نے کیتا کہ بنو امیہ نے آپ نو آگ دے بھی لٹا دیتا بنو امیہ نے آپ نو آگ تے لٹا دیتا آپ نو گرم ریت تے لٹا دیتا آپ نو سولیاں تے چڑھایا گیا آپ دے ہتھاں وچ میخاں ٹھوکیاں گئیاں لوگ کہندے سن کلمہ پڑھنا چھڑ دیو آپ نے فرمایا اے جان تے جا سکدی ہے محمد عربی دا کلمہ نہیں چھڑ سکدی اے جان تے جا سکدی ہے محمد عربی دا کلمہ نہیں چھڑنا اسی اس نبی دے غلام ہاں جنہاں نے گالیاں سن کے جنہاں نے پتھر کھا کے دشمناں نو دعاواں دتیاں نے اسی نبی دے غلام ہاں سانو چاہیے اس طرح حضور نال محبت کریے جس طرح حضرت ابو بکر صدیق نے کیتی آپ نے عشق کیتا آپ نے پیار کیتا جدو حضور علیہ الصلوۃ والسلام غار دے اندر تشریف لے کے جان دا ارادہ فرمایا غار ثور دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں قربان میرے ماں باپ آپ دے تو قربان یا رسول اللہ پہلے میں اندر جاواں گا غار ثور دے اندر میرے کریم لجپال آقا دے یار حضرت ابو بکر صدیق تشریف لے کے گئے اندر جا کے آپ نے اپنی چادر اتار کے اس دے ٹکڑے کر کے آپ نے سارے سوراخاں نو بند کیتا تاکہ کوئی چیز حضور نو تکلیف نہ دے سکے سارے سوراخاں نو بند کر کے اپنے سر دی دستار حضور دے نام تو قربان کر رہے نے سارے سوراخ بند کر دیتے جدو سارے سوراخ بند کر دیتے دو سوراخ بچ گئے انہاں تے اپنیاں ایڑیاں رکھ کے بیٹھ گئے عرض کیتی سونیا اندر تشریف لے آؤ سبحان اللہ کریم لجپال آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم غار دے اندر تشریف لے آئے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں اپنی چادر پھاڑ کے سارے سوراخ بند کر دیتے دو سوراخ بچ گئے انہاں تے اپنی ایڑیاں رکھ دیتیاں نے کریم لجپال آقا ہن حضرت ابو بکر صدیق دی گود اندر سر رکھ کے آرام فرما رہے نے آرام فرما رہے حضرت ابو بکر صدیق نے ایڑیاں رکھیاں نے دو سوراخاں تے انہاں دو سوراخاں دے وچ ایک سپ سی جو بار بار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نوں ڈسدا سی حضرت ابو بکر صدیق نو ڈس رہا سی سب حضرت ابو بکر صدیق درد دی وجہ تو آپ دی اکھاں چ آنسو آ گئے او آنسو گرے میرے حضور دے چہرے تے کتنے او مبارک آنسو ہون گے حضرت ابو بکر صدیق دے چہرے تے جو حضرت ابو بکر صدیق دے کتنے خوش نصیب آنسو جو میرے کریم آقا دے چہرے تے گرے ہون گے اس آنسوਆਂ دی مثال اس آنسوਆਂ دا عجب ہی نظارہ ہوئے گا جو حضور دے چہرے انور تے گرے ہون گے میرے کریم لجپال آقا دے چہرے تے حضرت ابو بکر صدیق دے آنسو گرے جدو آنسو گرے میرے آقا دے چہرے انور تے میرے آقا نو جاگ ہو گئی میرے آقا نے فرمایا اے صدیق کی ہویا یا رسول اللہ کوئی چیز تکلیف دے رہی ہے ارے قربان جاواں ڈنگ تے ڈنگ کھا کے میرے آقا نو جگایا نہیں صرف اس وجہ تو کہ میرے آقا دا آرام نہ خراب ہو جاوے ارے قربان جاواں انہاں دے عشق تو قربان جاواں انہاں دی محبت تو ساری زندگی حضور دے نال رہتے اج مزار اندر بھی حضور دے نال نے کہ سب کچھ وار کے صدیق دسیا سب کچھ وار کے صدیق
ਲਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਇਸ਼ਕ ਦੀਆਂ ਗਾਨੀਆਂ ਲਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਲੱਗ ਜਾਣ ਫੇਰ ਨਹੀਂ ਬੁਝਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਲੱਗ ਜਾਣ ਫੇਰ ਨਹੀਂ ਬੁਝਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਔਰ ਕੋਲਿਆਂ ਤੇ ਲੇਟ ਕੇ ਬਿਲਾਲ ਦੱਸਿਆ ਕੋਲਿਆਂ ਤੇ ਲੇਟ ਕੇ ਬਿਲਾਲ ਦੱਸਿਆ ਐਵੇਂ ਤੇ ਨੀ ਯਾਰੀਆਂ ਉਹ ਐਵੇਂ ਨੀ ਅਜ਼ਾਨਾਂ ਸੁਣਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਲੱਗ ਜਾਣ ਫੇਰ ਨਹੀਂ ਬੁਝਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਇਸ਼ਕ ਦੀਆਂ ਅੱਗਾਂ ਨਹੀਂ ਉਹ ਲਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ जिन्नू जिन्नू आका नाल प्यार एक दफा हाथ उठा के मिल के कह दो इश्क दिया गानियां ਲਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ लग जान फेर नहीं बुझाइयां जांदियां इश्क दिया गानियां लाइया जांदियां लग जान फेर नहीं बुझाइयां जांदियां इश्क दिया गानियां लाइया जांदियां लग जान फेर नहीं बुझाइयां जांदियां सानू चाहिदा है हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल सच्ची मोहब्बत सच्चा इश्क सच्चा प्यार कर लिए